وحده منفردا وحده متصرفا وحده متجوزا بالكمال وحده بتبرئة وتنبرة وتبصرة وتذكرة بالذاكرات وحده في نظم وأنظمات وحده في لقمة ولقمات وحده في نطق ولسان وحده في نطق وإعلان وبيان إذعان وحده بلا ولد بلا مدد بلا جسد بلا نسب لم يلد اللهم صل على محمد محمدا بزيادة محمدا بتلاوة محمدا بسخاوة محمدا بصدارة محمدا بتلاوة محمدا وبحجة وبمرفق وبرأس وبين محمدا إسمة محمدا كاملا محمدا كاملا وأكملا وأكهلا وأجدرا ثم نشهد أن سيدنا سيد أسعدنا سيد مسعودنا سيد المعدل سيد الأجدر سيد الأنور الأحبب الأطلب الأنصبا ثم نشهد أن من هو سند الورى عمدة الورى أعلى الورى أشق الورى أكبر الورى ثم نشهد أن من هو ساجدا وعالما وكاملا وشاملا ومتحملا ومتنزها بالكمال ثم نشهد أن سيدنا محمد عازم المحمد عاتقة محمد فاطمة محمد عائشة محمد اللهم صل على محمد هو التقوى بجميلنا محمد هو التقوى بجميل حجتنا محمد بجميل حجتنا محمد بجميل سجرتنا محمد هادي إيماننا مبين قرآننا هادي وسمننا راوي عليلنا شافي خليلنا محمدا بجميلنا ثم نشهد أن سيدنا محمد يا بمحمد وزهاب محمد عمر بن الخطاب محمد عتیق رفیق شفیق ابی بکر الصدیق محمد اللهم صل على محمد فکر فقر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد حنین بدر محمد ظہر عصر محمد اللهم صل على محمد اللهم صل على محمد حبی الخلق محمد رضی الخلق محمد وصفی الخلق محمد ادبی الخلق محمد اللهم صل على محمد وعلى آل محمد یعول محمد ومآل محمد حسن محمد وجلال محمد حسن محمد وملال محمد اللهم صل على محمد محمد
محمد الکامل عصمت الکامل عصمت للارامل کامل عصمت للناصر کامل عصمت للعابد کامل عصمت للناصر کامل عصمت فی کل جزء ونظم وختم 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 وعطل وفتوح وشيوخ وجزء وسبق ورأس وبين وكتف وجم ولم وغفر ثم نشهد أن سيدنا محمد سيد ساداتنا سيد مزاماتنا سيد جماعاتنا سيد مفلحاتنا سيد تشبذاتنا إيمانا كاملا إذعانا كاملا هاديا ومرشدا معصوما وحسنا المنظما عدلا المخفما نبيا المحترما رسولا مكرما سلاما وتسليمة وتسلية وتكرمة إمامة وخاتمة وختم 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 وعدل وفتوح ثم نشهد أن سيدنا محمد ولادة محمد ورسالة محمد نبوة محمد وخطابة محمد أمانة وديانة وشرافة وصداقة حجة ولجة ومهنة المشقة اللهم صل على محمد اللهم صل على محمد وبعدد كملك وبعدد كتاباتك وبعدد كتبك وبعدد خطاباتك وبعدد كل ذرة كرة إلى يوم حرة اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه میرا وجود بھی توڑے سامنے ہے تے اپنی ہی لاشاں ویکھ لو اتنی ہمت نہیں ہوندی کم از کم اے تو تانوں اساں نہ کدی سکھایا ہے تے نہ سکھاونا ہے آئے ہوئے مہمان دے نام دا نعرہ نہ مارو تو کم از کم اللہ دا نام تا بلند کرنا چاہیے کہ نہیں اتنی ڈھیٹ قوم ہے تا نہیں پتہ نہیں تو انہوں ہو کے گیا ٹھڈ نہیں پوندی پئی انہاں دے ایمان ٹھڈے ہو گئے بہرحال اللہ تعالیٰ تسا تمام مسلمان احباب دا آونا قبول و منظور فرمائے اور پھر علماء کرام دے بیانات سن کے اس تو بعد اس سنے ہوئے سبق نو سمجھ کے تے عمل دی بھی توفیق عطا فرمائے جلسے دا مقصود اے نہیں ہوندا کسے بھی فرقے دے اتے یا کسے بھی جماعت دے اتے اٹیک کر دیونا یا پھر کسے دی دل آزاری کر دینا مقصود جلسہ جڑا ہوندا ہے عوام الناس نو منو ان قرآن پاک دا واضح سنایا جائے اور الحمدللہ اللہ دی ذات دا شکر ہے کہ اے امتیاز اللہ رب العزت نے سانو بخشے ہے بھئی اساں جتھے بھی وینے ہیں اللہ دا قرآن بیان کر دے مولانا ثناء اللہ خان نعمانی صاحب دا بھی بیان سن چکے ہو اور پھر میرے والد محترم حضرت علامہ خان کلیم اللہ خان سعید حفظہ اللہ تعالی وہ بھی تشریف لے آئے اصل خطاب تا انہاں دا ہونا ہے اے بس جلے توڑے علاقے چ پروگرام ہوئے
عارف جڑا ودا ہے وہ مینو انجے نال اڑا لیندا ہے جویں آ دن با اٹھ لگ گیا تا پوچھو لی ٹپ گئی سی امیر صاحب آ گئے تے نال اس نو بھی آونا چاہیے دعا کرو جڑے الفاظ میں بولاں اللہ مینو بھی صحیح معنی دے اندر قرآن پاک بیان کر سکن دی توفیق عطا فرما اشتہار دے اتے عنوان دیتا ہے قرآن پاک دے فیصلے تے شان صحابہ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر جو بھی بیان کیتا ہے وہ اللہ دا فیصلہ ہے اور پھر قرآن پاک دے فیصلیاں دے بارے اللہ دا قرآن ہی پہ آدھا ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام اے جڑے میری کتاب دے فیصلے ہیں یہدی للتی ہی اقوام اے تو پکا تے سدھا تے سچا راہ بھی کہہ دے قرآن پاک دا فیصلہ وہ فیصلہ ہے جڑا اللہ دا فیصلہ ہے اور جڑا قرآن پاک دا اور اللہ دا فیصلہ ہے وہ فیصلہ پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا متا تانوں مولویاں آکھیا ہوئے بھئی قرآن کچھ جادا ہے تے حدیث کچھ جادی ہے متا تانوں کسے مغالطے چ سٹیا ہوئے بھئی قرآن دا فیصلہ ہو رہے تے روایت اے پیا دی ہے متا کسے مولوی توڑے ایمان دے اتے ڈاکا مار کے توڑی عزت تے مال نو لٹن دی خاطر تانوں قرآن پاک تو دور چا کیتا ہوئے اے گل پہلے ذہن دے اندر بحال ہو جیڑا فیصلہ اللہ دا قرآن کریندا ہے پیغمبر دا وجود اللہ دے قرآن دے فیصلے دے خلاف جا سکدا جیڑا فیصلہ اللہ دا قرآن کریندا ہے وہ فیصلہ پیغمبر دی زبان کریندا پیغمبر دی زبان کدی اللہ دے قرآن دے فیصلے دے خلاف جا سکدی اے تو ہن اسا اج ونڈ کرساں اللہ دے قرآن دے فیصلے کیا ہیں تے پیغمبر دے فیصلے کیا ہیں تے اللہ دے قرآن نو تے پیغمبر نو آپس دے اندر لڑاون والا ملا کیڑا ہے اس چیز دی وضاحت ہونی چاہیے کیوں نعمانی صاحب اللہ دے قرآن دا کیا فیصلہ ہے اللہ فرماندا ہے ایھا الذین آمنو ایمانداراں نو خطاب کر کے اللہ تعالیٰ نے ایک فیصلہ فرمایا لا تاکلوا الربا سود نہ پہ کھویا ہے سود والا کاروبار نہ پہ کریا ہے یا دوسرے مقام تے لا تقربوا الزنا زنا دے نیڑے نہ ونجے یہ تو مشہور آیات ہیں ہر بندے نو یاد بھی ہوندیاں ہیں اور یہ تو ساکے مولویاں کل بھی سن دے رہندے ہو سو میں صرف مسئلہ سمجھاون واسطے یہ بیان پیا کریں قرآن پاک نے فیصلہ کیتا ہے کہ زنا دے نیڑے نہیں ویڑا ہن جڑا بندہ زنا نہیں کریندا انجے سمجھو اس بندے نے اللہ دے قرآن والے فیصلے نو من لے تے جڑا وقت شراب بھی پیندا پیا ہوئے سود بھی کھاندا پیا ہوئے زنا بھی کریندا پیا ہوئے اس قرآن والے فیصلے نو منیا بولو اور تسا تا سارے پکے سچے مسلمان بیٹھے ہو ایک کوپر تا ہلائی رکھو علامہ صاحب فرماندے ہیں بھئی چھٹاکی دی زبان نہیں ہلدی تا 3 کلو دا لوٹا ہلائی رکھو حلال ہی سو جیڑا بندہ حرام خوری کردا ہے شراب خوری کردا ہے سود خوری کردا ہے یا زنا کردا ہے اس اللہ دے قرآن دے فیصلے دے خلاف کیتا ہے یا نہیں کیتا بولو تے جیڑا بندہ اللہ دے فیصلے نو منن والا ہوئے جویں جویں قرآن پاک فیصلہ کریندا جائے انجے اے مسلمان بندہ عمل کر کے وکھائندا جائے اس دے بارے اللہ دا قرآن کیڑا فیصلہ فرمائندا ہے
وہ بھی اللہ دے قرآن کو پوچھا ہے۔ باقی ٹائم مختصر ہے، سیکیورٹی دی طرفوں بھی سانو ٹائم تھوڑا جہا ملے ہویا ہے، میں جے مختصر جہا کر کے تے دو چار گلاں سمجھائی ساں، پھر والد محترم دا خطاب ہو سی، نال نال بولیندے راسو۔ ہاں جی، اللہ دا قرآن فرماندا ہے لا تجد قوما یؤمنون باللہ ورسولہ، میں اللہ نے قرآن پاک دے اندر جیڑا بھی فیصلہ صادر فرمایا ہے، جیڑا بھی میں اللہ نے قرآن پاک دے ذریعے اپنے پیغمبر دے دل دے اتے نازل فرمایا ہے، جیڑا بھی فیصلہ میں اللہ نے عرش برین تو نازل فرمایا ہے، اس فیصلے نو منن والا لا تجد قوما یؤمنون باللہ ورسولہ، کوئی بھی قوم تسا نہ ویکسو جیڑی اللہ دے اتے یؤمنون، اللہ دے اتے ایمان رکھن والی ہوئے، باللہ ورسولہ، اللہ دے اتے بھی ایمان رکھن والی ہوئے تے نال اللہ دے رسول تے بھی ایمان رکھن والی ہوئے، تے وات اللہ فرماندا یوم الآخر، تے نال قیامت والے دن تے بھی ایمان رکھن والی ہوئے۔ جس قوم دے اندر اترائے علامتاں پائیاں جاویں تے جیڑا بندہ میں اللہ تے ایمان رکھن والا ہوئے، جیڑا بندہ رسول اللہ تے ایمان رکھن والا ہوئے، جیڑا بندہ قیامت والے دن تے ایمان رکھن والا ہوئے، میں اللہ گواہی پیا دینا ایو جیا بندہ میرے قرآن والے فیصلے دے خلاف جا سکدا، بولو نا یار، ایو جیا بندہ جیڑا میں اللہ تے میرے رسول تے قیامت والے دن دے اتے ایمان رکھن والا ہے، ایو جیا بندہ کدی میں اللہ دے فیصلے دے خلاف نہیں جا سکدا۔ تے تساں ایو جئی قوم نہ ویکسو جیڑی انہاں ترائے چیزاں دے اتے ایمان رکھن والی ہوئے، اگوں اللہ دا قرآن فرماندا ہے فیصلے منن والی ہوئے، یوادون من حاد اللہ، ایو جئی قوم جیڑی میں اللہ تے ایمان رکھن والی ہوئے، انہاں بندیاں نال تعلق نہیں پیدا کریں دی جڑے حاد اللہ، اللہ نال مخالفت کریں دن۔ مسلمان بندہ جڑا اللہ تے ایمان رکھن والا ہوئے، او کدی اللہ تے اللہ دے رسول دے مخالف نال سنگت پیدا نہیں کریندا۔ اے اللہ دے قرآن نے فیصلہ فرما دیتا ہے، جڑا بندہ میں اللہ دے اتے ایمان رکھن والا ہوئے، منن لگ جاوے، جیڑا بندہ میرے پیغمبر دی سنت تے عمل پیدا کرن لگ جاوے، جیڑا بندہ میں اللہ نال ملاقات والے دن دے اتے بھی ایمان رکھن لگ جاوے، او بندہ کدی میں اللہ دے دشمن نال تعلق پیدا نہیں کر سکدا۔ تے اگوں اللہ فرماندا ہے جس وقت او دے نال مخالفت دے اندر ولو کانو آبا، اگر او دی مخالفت دے اندر او دے باپ دادا آ جاویں، او دی مخالفت دے اندر او ابناءہم، او دی مخالفت دے اندر او دے بیٹے آ جاویں، او اخوانہم، او دی مخالفت دے اندر او
او دے بھرا آ جاویں او دی مخالفت دے اندر او عشیرتہم او دی مخالفت دے اندر او دے کنبہ تے قبیلہ آ جاوے او دی مخالفت دے اندر او دے رشتہ دار آ جاویں او دی مخالفت دے اندر او دے ماں بیلی آ جاویں او دی مخالفت دے اندر او دے باپ دادا آ جاویں او بندہ کدی بھی میں اللہ دے مخالف نال سنگت پیدا نہیں کریندا باپ نو اگوں آوے تا باپ نو چکھے کر دیندا ہے برادری نو پھٹے کر دیندا ہے بھیڑا بھرا بھی چھوڑ دیندا ہے اپنے رشتہ داراں نو بھی چھوڑ دیندا ہے تے او میں اللہ نال ایمان رکھ کے جداں بھی عمل کریندا ہے تا میں اللہ دے قرآن والے فیصلے تے عمل کر کے دکھا دیندا ہے اس واسطے اللہ نے مسئلہ سمجھایا ہے میرے قرآن دا فیصلہ ہے جیڑا بندہ میں اللہ تے ایمان رکھن والا ہوئے او کدی بھی اللہ دے دشمن نال تعلق پیدا نہیں کریندا او کدی اللہ دے مخالف نال سنگت پیدا نہیں کریندا اس واسطے اللہ نے فرمایا ہے جی اگر ایو جیا بندہ دنیا تے دنیا دیا مخالفتاں نو مول لے کے دنیا دیا مخالفتاں دا مقابلہ کر کے میں اللہ نال تعلق پیدا کریندا میں اللہ نال یاری لا لیندا ہے رسول اللہ تے ایمان لے آندا ہے میرے پیغمبر دی سنت دا حیا کریندا ہے میں پیغمبر میرے پیغمبر دی شریعت دا حیا کریندا ہے میں اللہ دے قرآن دے فیصلیاں دا حیا کریندا ہے میں اللہ نال ملن والے دل دا بھی حیا کریندا ہے او بندہ کدی میں اللہ دے مخالف نال نہیں بہ سکدا اس واسطے اللہ نے فرمایا دون من بندہ میں اللہ دے دشمن نال دوستی نہیں پیدا کریندا تے جلے واتے میں اللہ نال محبت پیدا کر لوے میں اللہ نال تعلق پیدا کر لوے میں اللہ تو قرآن پاک دیاں صفائیاں دے کے آدھا کتب فی قلوبہم الایمان سمجھ آندی پئیے جس وقت بندہ میں اللہ نال تعلق پیدا کر لیندا ہے میں اللہ تو صفائیاں دے کے آدھا اولائک کتب فی قلوبہم الایمان ایو جے بندے دے دل دے اندر میں اللہ ایمان نو ثابت کر دینا ایو جے بندے دے دل نال او دے دل دے اتے میں اللہ ایمان نو لکھ چھڑینا کیونکہ اس بندے نے برادری نال بھی متھا لا لیا ہے اس بندے نے بھیڑا برا بھی چھوڑ دیتا اس نے اپنی رن نو بھی طلاق دے دیتی ہے اس نے اپنے باپ دادے نو بھی چھوڑ دیتا ہے چھوڑن دی وجہ کیڑی بن دی پئی ہے اس نے آکھیا بھاویں 34 لاکھ دی آبادی مقابلے دے اندر آ جاوے او بھاویں میرے احبار تے روحان آ جاویں بھاویں وقت تے ملا تے پادری تے قادری آ جاویں میرے سامنے نقش بندی آ جاویں سور وردی آ جاویں اٹھے یا وڈے یا چھوٹے آ جاویں میرے سامنے جناب جتھوں دی بھی کوئی گدی نشین سرکار آ جاوے میں اللہ دے قرآن والے فیصلے نو کدی کنڈ نہیں کرنی اس وقت اللہ فرماندا ہے اولائک کتب فی قلوبہم الایمان یو جے بندے دے دل دے اندر میں اللہ ایمان دا ٹھپا لا دینا اس بندے دے دل دے اندر میں اللہ آپ وسن لگ وینا اے دے دل دے اندر میں اللہ کی لازت تے پلیتی نہیں ران دینا اے دے دل دے اندر میں اللہ آپ وسن والا ہونا تے اگوں اللہ فرماندا ہے ایدہم بروح من میں اللہ دی غیبی مدد کر دینا او دے سامنے بھاویں جتنی بھی تعداد آئی کھلوتی ہوئے ایدو 300 تے 11 یا 300 تے 13 کھلوتے تے اللہ دا پیغمبر آتا ہے اللہ آج جے اگر اے مر گئے تو وط لا تو ود فی الارض وط اللہ تیرا نا لون والا زمین تے باقی کوئی نہیں رانا اللہ آج تو ہی نصرت فرما تو ہی امداد فرما اللہ اے تیرے قرآن دے فیصلے تے چلن والے اللہ فرماندا ہے جڑے میرے قرآن تے چلن والے ہوویں وہ دنیا تے میں اللہ انہاں دی کنڈ نہیں لگن دیندا میں اللہ دنیا تے انہاں نو ذلیل و رسوا نہیں ہون دیندا اللہ فرماندا ہے اولا ایک حزب اللہ اے میں اللہ دی تیار کردہ جماعت ہے اے میں اللہ نال تعلق رکھن والے الا ان حزب اللہ ہم المفلحون تے جڑے بندے میرے قرآن
قرآن دے فیصلے تے چلن والے ہومن، میرے پیغمبر نال تعلق پیدا کرن، میرے پیغمبر دی سنت نال، میرے پیغمبر دی شریعت نال، میرے پیغمبر دی لجت نال، میرے پیغمبر دے فتق نال، میرے پیغمبر دے رتق نال، میرے پیغمبر دے شفت نال، میرے پیغمبر دے بیان نال، میرے پیغمبر دی لسان نال، میرے پیغمبر دے قرآن نال، میرے پیغمبر دی خطابت نال، میرے پیغمبر دی ولایت نال، میرے پیغمبر دی ولادت نال، میرے پیغمبر دی سخاوت نال، میرے پیغمبر دی صدارت نال، میرے پیغمبر دی امانت نال، میرے پیغمبر دی دیانت نال، میرے پیغمبر دی نبوت نال، میرے پیغمبر دی شرافت نال، میرے پیغمبر دی صداقت نال، میرے پیغمبر دے نطق نال، میرے پیغمبر دی عشاء نال، میرے پیغمبر دی حیا نال، میرے پیغمبر دی وفا نال، میرے پیغمبر دے اصحاب نال، میرے پیغمبر دے معاویہ نال، میرے پیغمبر دے عمر نال، میرے پیغمبر دے سعد نال، میرے پیغمبر دے ابو بکر نال، میرے پیغمبر دے یزید نال، میرے پیغمبر دے ابو سفیان نال، میرے پیغمبر دے ایک ایک صحابی دا حیا پیدا چکریندا ہے۔ اللہ فرماندا ہے اس بندے نو میں دنیا تے کدی ذلیل و رسوا نہیں ہون دیندا۔ اتوں اللہ اعلان کر کے آتا ہے اولئک حزب اللہ، اے میں اللہ دی جماعت ہے۔ اولئک کتب فی قلوبہم الایمان، انہاں دے ایمان دیاں گواہیاں، انہاں دے ایمان دیاں شہادتاں اللہ دا قرآن پہ دیندا ہے۔ اس وقت سے اللہ فرماندا ہے اولئک ہم المہتدون، یہ لوگ ہدایت یافتہ، یہ لوگ ایمان والے، مفلحون کامیاب ہونے والے، راشدون رشد و ہدایت دا مرکز بن کے آئے، یہ لوگ جڑے میں اللہ دے پیغمبر نال، میرے نال، میرے قرآن نال آخرت تے ایمان رکھن والے، انہاں لوگاں دی میں اللہ دنیا تے کنڈ نہیں لگن دیندا، کیونکہ انہاں بندیاں نے میرے اللہ دے نال، اللہ دے فیصلیاں نال اتفاق پیدا کیتا ہے۔ انہاں کہندے نال اتفاق پیدا کیتا ہے، اللہ دے فیصلیاں نو مان لیا ہے، تے اللہ دے فیصلیاں نو منن والے سب تو پہلے نمبر تے اصحاب پیغمبران۔ انجے گلے او تہاڈا موضوع ہی تے ایو ہے، شان صحابہ تے قرآن دے فیصلے۔ قرآن دا کیڑا فیصلہ ہے؟ اللہ دے قرآن دا فیصلہ ہے مومن کدی اللہ دے مخالف نال سنگت نہیں پیدا کریندا۔ انجے گلے تے واتے کیا دا نہیں جناب، او بھی موعدن تے اساں بھی موعد ہیں، چھوٹے چھوٹے مسئلیاں دا اختلاف چلدا رہندا ہے، کوئی نہیں یار اج امیر محترم کلیم اللہ صاحب آ گئے تا انہاں نو بھی سن لینے آئے، اج او آ گئے تا انہاں نو بھی سن لینے آئے۔ اللہ فرماندا ہے میرا پاک پیغمبر مینوں دو رخی نہیں چاہیے، جویں میرے پیغمبر دے منن والے اصحاب دے بارے اللہ فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا خاشے یا ربا، میں اللہ انہاں تے تا راضی ہویا، خاشے یا ربا انہاں دے دل دے اندر کہندا ڈر۔ بولو نا یار، ہاتھ کھڑے کر کے جواب دیو۔ اللہ فرماندا ہے اصحاب پیغمبر دے اتے میں اللہ تا راضی ہویا جو انہاں نے ایمان کہندے تے لے آندا ہے۔ بولو نا یار، سارے مسلمان جڑے کافر ہو چپ کر کے بیٹھے رہے ہیں، اصحاب پیغمبر نے ایمان کہندے تے لے آندا ہے، انہاں نے اللہ تے ایمان لے آندا ہے، تے اللہ انہاں دے بارے آدھا ہے رضی اللہ عنہم، میں اللہ انہاں دے تے راضی ہو گیا، رضو عنہ، اور دنیا تے میں اللہ تے راضی ہو گئے، کیوں انہاں دے نال میں رضا دا اعلان کیتا ہے، ذالک لمن خشی ربا۔ اللہ فرماندا ہے انہاں دے دل دے اندر خشیت الہی موجود ہے، میں اللہ دا ڈر موجود ہے، میں اللہ نال ملاقات والے دن تے ایمان رکھ دل۔ تے جیڑا بندہ قرآن دے فیصلے نہیں منیندا، جیڑا دا نہیں دی روایت چاہ گیا ہے، فلانی حکایت چاہ گیا ہے، الانبیاء احیاء فی قبورہم یصلون، اوے انبیاء اپنی قبراں دے اندر زندہ ہیں، نمازاں بھی پڑھدے پین، رزق بھی کھاندے پین، روزے بھی رکھدے پین، بیویاں نال ملاقات بھی کرندے پین۔ اللہ دا قرآن آتا ہے تیرا ملا بھی جھوٹا ہے، تیرا راوی بھی جھوٹا ہے، تیرا مرشد بھی جھوٹا ہے، تیرا استاد بھی جھوٹا ہے، تیرا معلم بھی جھوٹا ہے، تیرا مربی بھی جھوٹا ہے۔ اللہ دے قرآن دا کدی فیصلہ نہیں غلط ہو سکتا۔ اللہ دا قرآن فرماندا ہے ما یستوی الاحیاء ولا الاموات،
ربہم، اللہ فرماندا ہے او قبر دے رولے پاون والے ملا بل احیاء عند ربہم، اوے میں اللہ دے کول زندہ ہے یستوی الاحیاء والاموات، کدی جیندہ تے مویا برابر نہیں ہو سکدے۔ اللہ دے قرآن دا فیصلہ کو جائے، تیری روایت کچھ پیا دیا ہے، کدی پیغمبر قرآن دے خلاف نہیں جا سکدا، جے اگر تو آکھے روایت کو جائے قرآن کو جائے۔ بیٹھ جاؤ بھئی سارے بیٹھ جاؤ، بولنا تو سا ہے کوئی نہ تیجے منہ چاہ کے کیوں کھلو گے ہو، بیٹھ جاؤ بیٹھ جاؤ شاباش۔ والد محترم تشریف لائے آئے، بیٹھ جاؤ بھئی سارے حضرات بیٹھ جاؤ، مزید ہوں والد محترم دا خطاب ہو سی۔ توڑے کول ایک چھوٹی جائی آخری سوال پوچھنا چاہنا، اے دسو بھئی جیڑا بندہ اللہ نال محبت پیدا کرن والا ہووے، جیڑا قرآن پاک دے فیصلے منن والا ہووے، او کدی اللہ دے دشمن نال سنگت پیدا کر سکتا ہے؟ بولو نا یار، او کدی خدا دے مخالف نال تعلق تے جوڑ پیدا کر سکتا ہے؟ او کدی آکھ سکتا ہے بے نہیں پیغمبر ہو رکھیا ہے تے اللہ دا قرآن ہو رکھیا ہے؟ کدی یہ ہو سکتا ہے؟ قرآن تے پیغمبر دی زبان کدی آپس دے اندر ٹکرا نہیں سکتے۔ سب تو پہلے قرآن پاک دے فیصلے دے اتے عمل کر کے بکھایا ہے تو محمد الرسول اللہ نے کر کے بکھایا ہے، اس تو بعد جے عمل کر کے بکھایا ہے تو اصحاب پیغمبر نے عمل کر کے بکھایا ہے۔ تیرے ملہ نو چیر کے سٹا اصحاب پیغمبر دی جتی نال لگی ہوئی طول دی شان تو، اور تیرے ملہ جہنم میں چوڑن، کدی قرآن بھی جھوٹا نہیں ہو سکتا، پیغمبر دی زبان بھی جھوٹی نہیں ہو سکتی۔ اللہ دے قرآن دا فیصلہ ہے، اور جیڑا 7 من زمین مٹی دے تلے آ گیا ہے، قیامت آ سکتی ہے، قیامت دی صبح تک سنن دی طاقت نہیں رکھدا۔ اور اے فیصلہ اصحاب پیغمبر نے منیا کہ نہیں منیا؟ جی اگر آج کوئی یاد ہے نہیں جناب فلانی روایت چاہ گیا ہے، اے روایت انج پیا دیا ہے، قرآن دا اور فیصلہ ہے، اس نے قرآن نو تے پیغمبر نو لڑایا کہ نہیں لڑایا؟ تے جڑا اللہ دے تے اللہ دے قرآن نو تے اللہ دے رسول نو لڑاون والا ہوئے، وہ بندے دا پتر ہے کہ شیطان دا پتر ہے؟ بولو۔ اس نو بات اے نہیں چاہیے با اپنے آپ نو دیوبندی سڑاوے یا بریلوی سڑاوے یا اہل حدیث سڑاوے، کوئی فرقہ سڑاون دی ضرورت نہیں، وہ اپنے آپ نو شیطان سڑائے، کیونکہ اللہ دا قرآن جیڑا بھی فیصلہ کریندا ہے پیغمبر دے خلاف جا سکدا۔ اور دوسرے نمبر تے اللہ دا قرآن فرماندا ہے جیڑا بندہ اللہ دے قرآن دے فیصلے دے اتے چل پوے، اس بندے دا میں اللہ نے کہ نہ رکھیا ہے ہوا سماکم المسلمین، اس بندے دا نام ہے اللہ نے مسلمان رکھ چھو۔ ہن آج تو بعد مسلمان سڑے سو یا دیوبندی سڑے سو؟ بولو۔ مسلمان سڑے سو یا بریلوی سڑے سو؟ بولو۔ جیڑا اللہ نہ رکھے ہے وہ چنگا نہیں لگدا تے مولویاں دے رکھے ہوئے چنگے لگدے؟ ایمان تو توڑے ویچی و تنجے یار ہویا۔ آج تو بعد کوئی فرقہ بازی نہیں، سینہ ٹھپ کے آکھو کہ اسا اللہ تے ایمان لے آون والے مسلمان ہیں۔ جیڑا آج تو بعد آکھ نہیں نہیں میں دیوبندیاں سنیاں بریلویاں، انجھے سمجھو مسلمان کو نہیں، پکا کافر۔ ٹھیک ہے؟ اللہ دے رکھے ہویا نا جے قبول نہیں تو مولویاں دے رکھے ہوئے نا چل سکدے۔ اللہ تعالیٰ قرآن پاک دے ہر فیصلے دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا یہ اپنا علاقہ ہے۔ ماشاءاللہ جلسہ دی کاروائی اپنے اختتامی مراحل کے اندر ہے۔ امیر مکرم تشریف لا چکے ہیں، انہاں دے رفیق سفر جناب ذوالفقار خان بادوزئی صاحب، انہوں نے میں دعوت دے ساں تو سامنے اپنے منظوم کلام پیش کر سن۔ انہوں تو قبل صرف ایک چھوٹی دی دعوت تو تک پہنچاونی ہے۔ اج تسا احباب دی دعوت دیتے امیر مکرم علامہ کلیم اللہ خان صاحب ملتانی تشریف لے کے آئے، اور تانو الحمدللہ بفضل اللہ تعالی رب دے کرم شفقت نال تانو اج قرآن سنت دی تبلیغ اور واز کر کے ویسن
20 مارچ بروز ہفتہ ملتان شہر دے اندر انہاں اپنی طرفوں ایک اجتماع کا انعقاد کیتا ہے امیر مکرم نے. اس واسطے انہاں دی طرفوں تس احباب سارے نو دعوت دیتی ویندی ہے کہ تس ساڈے پروگرام دے اندر ضرور شرکت کرنی. 20 مارچ بروز ہفتہ صبح 10 بجے تو لے کے رات گئے تک مرکزی اشاعت و توحید و سنت علماء اکرام قرآن و سنت دی روشنی دے اندر بیان کر کے تو ایمان دے اندر لذت بحثت پیدا فرمیسن. تو صحابہ سارے اپنی ایمان دی غیرت دا ثبوت دیندے ہوئے ضرور اس پروگرام دے اندر شرکت کرے سو. وہ پروگرام عام نہیں، مرکزی اشاعت و توحید و سنت دا الحمدللہ سالانہ پروگرام ہے اور امتیازی پروگرام ہے. سارے سال دی محنت تو اتنے نظر آسی اور علامہ احمد سعید خان صاحب ملتانی رحمہ اللہ تعالی علیہ دے لگائے ہوئے شجر پودے تو اتنے ملتان شہر اندر نظر آسن. جس دے متعلق تو آکھن والے آکھیا ہونا یار احمد سعید ٹر گیا اس دی جماعت ختم ہو گئی ہن ایکو کلیم اللہ بچے ودا اس تو بعد عرصے ختم ہو وینی ہے. اج تو سونا دے صاحبزادے نے بھی سن لیا انشاءاللہ جویں علامہ احمد سعید خان دے بارے لوگ آدھے بندے یار ہو گیا تے ہر شے ختم ہو وینی ہے. ہن کلیم اللہ خان دے بارے بھی آدھے بندے تے انہاں دی غلط فہمی انشاءاللہ تو ملتان شہر اندر نظر آسی. سارے احباب شرکت کرے سو اس نظریے نال آسو کہ جا کے ویکھیے کہ مرکزی اشاعت و توحید و سنت کس انداز نال ملک دے اندر کام کر رہی ہے. الحمدللہ بفضل اللہ تعالی میں بابا کے دو غل ذمہ دارانہ اپنے انداز اندر رکھدا ہوندا پورے ملک دی خطابت نو ویکھ لے، پورے ملک دی جماعتاں نو ویکھ لے، پورے ملک دے علماء نو سن لے. اگر تینوں صحیح معنی دے اندر قرآن و سنت دا راہ وکھاونا ہے تے مرکزی اشاعت و توحید و سنت دے سٹیج نے وکھاونا ہے. سارے مولوی اپنے پیٹ تے نظر رکھ کے چل رہے نہیں، کوئی تعویذہ دی شکل دے اندر، کوئی ختمہ دی شکل دے اندر، کوئی کلہ دی شکل دے اندر، کوئی اپنے اپنے انداز دے اندر اپنے پیٹ تے نظر مار رہے ہیں. واحد جماعت مرکزی اشاعت و توحید و سنت ہے جس نے اپنے پیٹ نو پیچھے کیتا رب دے قرآن نو اگے رکھیا ہے. اور علامہ احمد سعید خان نے سانو سبق ہی دیتا مردے مر جاؤ قرآن دی مخالفت نہیں کرنی، نبی دے فرمان دی مخالفت نہیں کرنی. اور رب دا قرآن نبی دا فرمان مرکزی اشاعت و توحید و سنت جب تک ایک بچہ ہی زندہ انشاءاللہ منظر عام تے بیان ہوتا رہے ویسی. سارے احباب اپنے دل نال فیصلہ کرو کہ اسا 20 مارچ نو اپنا ساریاں مصروفیات ترک کر کے سارے کام چھوڑ کے رب دے دین دی خاطر اٹھے حاضر ہو ساں اور اپنے اس اجتماع کو کامیاب کر ساں انشاءاللہ. جامعہ نعمانیت وچوں قافلے دی شکل دے اندر اسا لے کے بہنا ساری عوام نو. سارے احباب تیاری کرے سو شمار شہر دے اندر کم از کم 3 گڈیاں سے تیار کرنی ہیں جڑے احباب تو لے کے بہنے ہیں. سارے احباب تیاری کرے سو اور اپنا اپنا تیار کر کے 20 مارچ نو سارے نکلنا ہے. اور ملتان شہر دے اندر رب دے سامنے اسا من کے آکھنا ہے اللہ اسا آ گئے ہاں اسا بھی انہاں ہی بندے اندر شامل تھیونا چاہندے ہیں جڑے تیرے قرآن نو بیان کرنے والے ہیں، تیرے نبی دے فرمان نو بیان کرنے والے ہیں. اللہ عمل توفیق عنایت فرمائے. ہن تواڈے سامنے تشریف لے کے آندے جناب ذوالفقار خان بادوزئی صاحب اور انہاں دی نظم بھی سن سو تے اپنے جیب تے بھی تھوڑے جہاں تے بھرے سو. اللہ عمل توفیق عنایت فرمائے. سارے حضرات پہ درود شریف پڑھو. اللہم صلی علی ایک اعلان بھی سن کے نو انشاءاللہ 10 شعبان نو جامعہ محمدیہ احیاء سنت کبیر والا دے اندر حضرت علامہ احمد سعید خان صاحب رحمت اللہ علیہ دے مدرسے دے اندر جی میں دورہ تفسیر ہوں دے ہر سال ہون بھی انشاءاللہ 10 شعبان نو سی فاضل نوجوان مقرر شیری بیان مفسر قرآن علامہ ابن علامہ حضرت علامہ کلیم اللہ خان سے پڑھے سن. اود اختتام انشاءاللہ 5 رمضان ہو سی. سارے حضرات تشریف کے نبے ہو خدا دے دینوں کو دنیا تے ٹھمکایا صحابہ نے. خدا دے دینوں کو دنیا تے ٹھمکایا صحابہ نے. لکھاں بھلیاں اتے بھٹکاں نو راہ لایا صحابہ نے. خدا دے دین کو دنیا
को दिया सैना लहलाया साहबा ने लखां भुलिया अते भटका नू रहलाया साहबा ने खुदा दे दीन को दुनिया जुबा मजबूर है मजबूर आखण तू नहीं रुकदी जुबा मजबूर है मजबूर आखण तू नहीं रुकदी ज़माने ते कीती करदी साहबा दी नहीं छुपदी सिला रब तो रज़ामंदी दवा पाया साहबा ने सिला रब को रज़ामंदी दवा पाया साहबा ने लखां भुलिया अते भटका नू रहलाया साहबा ने खुदा दे दीन को दुनिया अजा इस्लाम ते सिद्दीक दा कर्जा बकाया है अजा इस्लाम ते सिद्दीक दा कर्जा बकाया है दिता जाए दे हथों उस आखिरी ज़ामिन दसाया है वसूली दा ना जनता न लिखवाया साहबा ने वसूली दा ना जनता न लिखवाया साहबा ने लखां भुलिया अते भटका नू रहलाया साहबा ने खुदा दे दीन को हुण बिला ताखीर